حوالينا دي المسجد وعلى منبر فاتح ودي بدر والهنين أمير العالمين أبو الحسن والحسين سيدنا إمام الهدى أمير المؤمنين الصلاة والسلام على سيدات جليل عبد المخدوم عبد المظلوم عالم غير مؤلم بزرگ دکھ اس گل دے امت دی آئے زہرا جنم مسئلہ کوئی نہیں آندا الصلاة والسلام على سيد عادل سبودي مجلس جلیل عادل مخدوم عادل مظلوم کوئی سید بیٹھیو مینو معاف کر آئے مخدوم ہوں ویلے آئے جائے ویلے وسدی آئے جائے ویلے بابا جی دا اس مظلوم ویلے تھے یائی جائے ویلے مسلمانا پسلیاں تروڑ چھوڑیاں اے وین کر کے آگے آئے بابا دی رول گئی ای بازرگا راویاں دے قبر محمد دے زارا جھنی ہوئی ہے اتنا رنی ہے تاوی سے قبر تر ہو گئے اے رو گیا دی آئی بابا تیرا کفن میلا نہ ہویا میرے دروازے تھے آگ لگ گئی آئی بابا تیرا کفن میلا نہ ہویا مسلمان من تماچے مرے دے رہن بابا میں لٹین دی رہی ہاں لعنت اللہ علی قوم ظالمین بسم اللہ الرحمن الرحیم ثم لا تسألن یومئذ عن النعیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم علی خیر البشر من شقا فقد کفر صلوات پکھن تھوڑے جیسا دعا ہے کہ مالک کائنات میرا دران دے صفے ماتم وچ آیا مالک اپنے دربار وچ قبول فرمائے اس ذکر دا صدقہ بھائی حفیظ دے گھر وچ جتنی تکلیف و مصیبت میرے مالک دور فرمائے انہوں دے جتنے مرحومین اس دنیا تو چلے گئے میرے مالک تمام دے گناہ معاف فرمائے دوڑے عقیدے دا میں کیوں نہیں پتا آمین آکھ ہی کرو کیونکہ میرا پہلا چانس ہے سارے ویدے کھڑے ہو میں کو آؤ بسم اللہ سے کچھ ایسی دعائیں کچھ ایسے گناہ جڑے بیت اللہ دے سہن وچ معاف نہیں ہوں دے ذکر حسین وچ معاف ہو گئے تو جو ہے میرے پاس کچھ ایسی دعائیں جڑیاں اس جات قبول نہیں ہوں دیاں ذکر حسین وچ قبول ہو رہا نہیں میرا کریم اللہ ہی ذکر دا صدقہ جتنے جوان بے روزگار ہیں روزگار عطا فرما میرا مالک جس جاتے بے علی جن و علی اللہ بڑا نارن میرا مالک انہوں نے خود آپ حفاظت فرما دعا ہے کہ میرے مالک واجبات ادا کرن دی توفیق عطا فرما میرا مالک جو اس دنیا تے محبت علی محبت حسین نصیب فرمائی
قبر اور روز معاشر بھی حسین نصیب فرما. میرا کریم خالق ذکر دا صدقہ حفیظ خان دے بیرانی زندگیاں دراز فرما، اتفاق و اتحاد عطا فرما، سارے باواز بلند صلوات پڑھوچ. توجہ ہے میرے پاس جڑے کچھ چند بندے بیٹھے ہو، ہاں صبح دی مجلس شروع ہے، تھکی بیٹھے ہو، میرے تو بعد پڑھن والے بھی ممبر تے تشریف لایا ہے، تے ٹائم بھی ہے ویندا، سفر بہت لمبا ہے، تے مہربانی فرمائے سو جو جڑے جو پیچھے بیٹھے ہو جی اگے ہاون جو تے کوئی اس دے وچ تکلیف تاں نہ ہو، سیویں صلوات پڑھ دے آؤ تے اٹھ دے آؤ. مجمع بن رہا سی تے میں اپنے واجب الاحترام نوں سٹیج تے اٹھاؤ جی، اٹھاؤ، مہربانی فرماؤ جی، بڑی مہربانی، مولا تنوں سلامت رکھ، ایتھے اگے آون جو میرے کول تاں کہ چار پانچ بندے اکٹھے ہو ویسن تے ایک مجلس دا ماحول بنوے سی. کوئی تمہید نہیں، کوئی عام قصیدہ تھانوں نہیں سناونا، کہیں شاعر کہیں ذاکر کہیں مولوی دا، ہاں لکھی ہوا قصیدہ ہو پہ پڑھنا ہے جڑا خود خدا نے قرآن وچ فرمایا ہے. بابا تیری عبادت تھک پو سے شام تائی نعرے مرے سے، ہوں انہوں کی واری دو چار نعرے مار چڑا عبادت بھی شمار ہو جائے. مولا تعین سلامت رکھے. ایک قصیدہ جڑا محمد مصطفیٰ دی زبان چو نکلے ہویا قصیدہ، عام قصیدہ نہیں. خوش قسمت بندہ ہے جس دا علی امام ہے. شیعہ سنی بیٹھے ہو کوئی تو پھر کبادی تقریرہ کرن دادی نہیں، نہ پکائیں تے نہ آنی ہے. خوش قسمت و انسان ہے جس دا علی امام ہے. کریم خالق دی ادا شیعہ سنیے تے بڑی مہربانی جو سن علی جیسا امام عطا کیتے سن، علی جیسا ہادی عطا کیتے سن، علی جیسا راہبر عطا کیتے سن، علی تو لہ کے مہدی سرکار تک جاگ دے بیٹھے ہو جا تھکے ہو. کریم خالق نے بزرگوں جڑے سن امام عطا کیتے ان کسے ہور مذہب نو ایہو جائے امام نہیں. کردار وچ اتنے بلند ہیں جو کوئی مقابلہ نہیں کر سکتا، شجاعت وچ اتنے بلند ہیں جو کوئی مقابلہ نہیں کر سکتا، عبادت وچ اتنے بلند ہیں جو کوئی مقابلہ نہیں کر سکتا، نہ ایڈے سونے نے کوئی انگا لئی کھڑی نہیں کر سکتا. میں اپنے لفظاں نوں تبدیل کرے نہ ہو سکتا، میں نہ سمجھا نہ سکتا پیا ہوں. آپ اندازہ لاؤ جنہاں دے نام خود خدا رکھے انہاں دا کتنا مقام ہو سی. جس وقت جناب آدم نو کریم خالق نے خلق فرمائے نا بزرگو، تے آدم دی نگاہ پہ یہ کچھ ہستیاں پہلے تشریف رکھ دیا ہن، تو جو ہے میرے پاس اے ہاتھ چھوڑ کے باسو تے شیرازی نال بولے سا. کچھ نہ ڈٹھے سنہری لفظ لکھے ہوئے فرمایا نہیں کریم خالق کہ میرے تو پہلے بھی تہ کوئی مخلوق بھائی انیت بنائیے. کریم خالق نے فرمایا آدم جڑے پانچ نام پہ وے دا انہاں دی خاطر تا میں سب کچھ بنائے، اس زمین بنائی بزرگو انہاں دی خاطر، آسمان بنائے انہاں دی خاطر، تو جو ہے میرے پاس اے چرند پرند پوری کائنات دا نظام انہاں پنجاں دی خاطر، آدم تین خالق کیتا انہاں پنجاں دی خاطر، اے پنج نہ ہوے نا میں خالق کائنات دی کوئی شے ہی نہ بناواں. بڑی مہربانی، مولا تعالی سلامت رکھے. میری امید ہے تسا زیادہ سن دے پے. اگر اے نہ ہوے نا تے میں کائنات دی کوئی شے ہی نہ بناواں. زمین بنائی انہاں پنجاں دی خاطر، آسمان بنایا انہاں پنجاں دی خاطر، چرند پرند پوری کائنات دا نظام انہاں پنجاں دی خاطر. دوڑی چوک دی قسم ہے جدا اتنی تعریف کریم خالق نے کیتی ہے، آدم مسکرا کے فرمائے دینا مالک جو اتنی عظمت دے مالک ہے نا وا تنہ دا تعارف کرا چاہا. اللہ
اتنی عظمت دے مالک ہن وات انہاں دا تعارف کرا زمین بنائی انہاں پنجاں دی خاطر چرند پرند پوری کائنات دا نظام انہاں پنجاں دی خاطر من خلق کیتا انہاں پنجاں دی خاطر اتنی عظمت دے مالک ہن وات انہاں دا تعارف کرا کریم خالق دی آواز سن آدم میں محمود ہاں او محمد نہیں میں محمود ہاں او محمد میں آلہ او علی میں فاطر السماوات او فاطمہ میں محسن او حسن میں قدیم علیہ احسان او میرا حسین علیہ السلام ہے بڑی توجہ ہے میرے پاس ہے مولا تنو سلامت رکھے مہربانی حوصلہ افزائی دے شکریہ بس آیت دا آنکھو تا ترجمہ کرنا چاہے ثم لا تسألن یوم اذن ان النعیم جو روز معاشر تسا لوگاں دے نعمت دے متعلق سوال ہوسی نعمتاں دے متعلق روز معاشر پوچھیا ویسے میرے تو بعد فاضل بندہ بے شک پوچھتا ہے روز معاشر نعمت دے متعلق پوچھ بڑے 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 تفسیراں کیتیاں تفصیل دا وقت نہیں کہیا کہ پانی دے متعلق پوچھیا ویسے کہیا کہ کھانے دے متعلق کہیا کہ زندگی دے متعلق توجہ ہے میرے پاس ہے کہیں واقعی جو صحت دے متعلق سوال ہو سی صحت ایک نعمت ہے پانی ایک نعمت ہے ایک گرمی دے دن جو جٹ بزرگو پانی ٹھڈا نہ ملے کہ جڑے ہاتھ پٹ کے بیٹھے نے نہ میرے نال کوئی نہیں بولنا بولنا تو صحیح ہے مولا تنو سلامت رکھے آباد و شاد رہو پانی نعمت کریم خالق دی عظیم نعمت کہ بندے لکھے جو اولاد نعمت جاگے اللہ واسطے البنونا نعما والبنات الحسنا اولاد نعمت ہے ہر اولاد نعمت نہیں او اولاد نعمت ہے جس دے اندر ولایت علی ابن ابی طالب بھائی وے نے بڑی مہربانی مولا تینو سلامت رکھے جس دے اندر ولایت پاتی ویندی تے نعمت نہیں پائی ویندی تے وقت زحمت تو جو ہے میرے پاس ہے وقت بن ویندا ہے والدین دا نافرمان جیڑا علی والا ہوندا ہے او والدین دا نافرمان نہیں ہوندا مولا تینو سلامت رکھے آباد و شاد رہو نیک آئی کردار درست آس تے نعمت زحمت نہیں بدکار ہے ہوئے علی دے منن والا تھکے تے نیوے بیٹھے مجلس میں پوری پڑھنی ہے چاہے بندہ ایک نہ بیٹھا ہوئے ہوئے علی دے منن والا تے ہوئے والدین دا ناف فرمان تو جو ہے میرے پاس ہے مولا فرمائے دے دو چیز آئی تھا ہی فرمان بھائی نے سنائی بنجا رہے نہ بنجا دو چیز ملوے نہیں جان بجھ کے حاصل نہ کریں بڑا بدبخت انسان ہے مولا فرمائے دے ایک ماہ رمضان المبارک دے روزے آ بنجن سر تھوڑیاں بنے حال آیا ہے جی سال پیا نے جی ماہ رمضان المبارک دے روزے آ بنجن تے جان بجھ کے نہیں رکھے شریعت محمد نال مذاق کیتے اس تو جو ہے میرے پاس ہے دین خدا دے نال مذاق کیتا ہے اس دین دی بربادی کریندا رہیا ہے علی فرمیندن ایک زندگی چ والدین مل گئے اس جان بوجھ کے خدمت نس کیتی فرمان سناونا ہے ہر بندے دے نام اعمال وچ ثواب نو لکھیا ویندا نہ روزے دا نہ نمازاں دا نہ حجاں دا اس بندے دے نام اعمال وچ ثواب لکھیا ویندا ہے جہدا پیر علی ابن ابی طالب ہے مولا فرماندن جو پیار محبت دے نال پیو ہاس بزرگ سفید ہائی ریش جاگ دے بیٹھے ہو صادق آل محمد فرماندن پیار محبت دے نال ڈٹھیس مولا فرماندن تیرے نام اعمال دے وچ ایک حاجی عمرہ دا ثواب لکھی چا کیوں شیعہ سنیو بھائی
امام صادق آل محمد فرماندے نے ایک حج مقبولہ دا ثواب لکھیا ویندا ہے کہ بندے سوال کیتا مولا جو بندہ بار بار پیو دے چہرے تے ویکھے پچھلے بندے دی صلاح ہے پڑھا جا جو بندہ بار بار پیو دے چہرے تے ویکھے بھائی نے کیا او حج دے ثواب دا اضافہ ہو سی جا کوئی نہ میں پہلے عرض کیتے ہر بندے دے نہیں اس بندے دے نام اعمال چ لکھیا ویندا ہے جس دا علی امام صادق آل محمد فرماندے کریم خالق تیری زندگی قیامت تائیں چ کرے تیرے باپ دی زندگی بھی قیامت تک ہو جائے تم بار بار دے دھرو کریم خالق اس دے خزانے چ کمی ہے کوئی نہیں ہر بار دیکھن دے نال تیرے نام اعمال چ ایک آج عمرہ دا ثواب لکھیندا راسی گل میری یاد پانی نعمت ہے لیکن گرمیاں ٹھڈا پانی نعمت ہے بندے آدھے پہن تے میرا دل ودھدا ویندا ہے تھوڑا تھوڑا مولا تینو سلامت رکھے ٹھنڈا پانی گرمیاں چ نعمت ہے سردیاں چ نعمت توجہ میرے پاسے رکھو سردیاں چ ٹھڈا پانی نعمت اج کل تے مومن اتنے لوڈے ہو گئے نا جو مسجد وچ گیزر لگ گئے ہیں گرم پانی تو علاوہ وضو ہی نہیں تھیندا مولا دا تے فرمان ہوے لے تینوں بھولویں تے مولا فرماندا میں ہاڑ جیٹھ دے روزے پسند ہیں پوہماں دے ٹھڈے پانی نال وضو پسند نہیں نہیں گل تھوڑیاں بندے میری سمجھی مولا درو سلامت رکھی اولاد نعمت کردار درست ولایت علی ابن ابی طالب صحت ہے نعمت بیمار ہے زامت بڑے جلدی پیا کرے نا ان 12 مہینے چاہے دن ہائے چاہے رات ہائے شیعہ سنی بھائیو صادق آل محمد تفسیر کافی فرماندے نے ہر روز معاشر تیرے تے اس چیز دے بارے سوال نہیں ہونا 12 مہینے چ چاہے دن ہائے چاہے رات آئی ایک ٹائم وچ نعمت ہے جگہ لواستے ایک ٹائم وچ زامت بن گئی صادق آل محمد فرماندے نے چاہے دن ہائے چاہے رات ہائی جیڑا کدا زحمت نہیں بنی ان ولایت نا علی ابن ابی طالب مولا فرمان نے او جو کردار لے کیا روزے معاشر تو نہ کو لیندا ودا میں علی ہی کو لیندا ودا اے نہیں جو بندہ برچھی مار کے تبلیغ کرے چا تو جو ہے میرے پاس ہے تیرا کردار ہو جو ہوے مولا فرمان دے روز معاشر تو نہ گلیندا ودو میں علی گلیندا ودو تمام نبی اکھین جو میری امت پیاں نیں جگہ لا واسطے شیعہ سنیو علی فرمیندن میں سر جھکا نہ کراں میں بلند کر کے آکھاں جو اے میرے منن نال آندے تے اے یار 10,000 گھرانے دی بستی ائی مولا فرمیندن اے بن کے نہ آو زینت بن کے آؤ 10,000 گھرانے دی بس دیئے ایک گھر شیعہ دے تھک تا نہیں ہو گئے مولا دنو بس دے رکھے ایک گھر بزرگوں شیعہ علی دے منہ نالا تو جو میرے پاس بزرگوں رکھے سا مولا دنو سلامت رکھے اس گھر دی حالت ہے جو اس تے غربت پہ وس دے منہ نالا ایک کا گھر ہے صبح دا ہے تے شام دا نہیں شام دا ہے تے صبح دا نہیں چھوٹی جی جھوپڑی ہے باہر دا کوئی آج نبی آگے ہو سکیا جو میں رکھنی ہے امانت گل میری سمجھ آندی پی ہے باہر دا کوئی آج نبی بندہ ہے ہو سکیا جو میں رکھنی ہے امانت 9999 جیڑا دشمن علی ہے وہ اشارہ کر کے آکھے امانت وچ خیانت نہیں چاہندا تے علی دے شیعہ دے گھر رکھ اتنا بن جتنا میسا میں تیمار ہے یہ نہیں جی کوئی بڑا امیر ترین آئی کوٹھیاں جائیدادیں گڈیاں کاراں دا کوئی مالک آئی نہیں نہیں اس دا کردار اتنا بلند آئی نا بزرگ حدیث علی جیسے امام نو تخت چھوڑ کے میسم دی دکان تے آونا پوندا نہیں نہیں تھوڑیاں پندیا میری گل سمجھی مثال پہلے علی نے دسیا میسم میری محبت دے وچ تیرے ہاتھ تا پیر کٹے ویسے گل سمجھایا لا واسطے ہو سکدا ایتھے ہی مصائب شروع کر دے میری محبت دے وچ تیرے ہاتھ پیر کٹے ویسن تیری زبان کٹی ویسی شیعہ سنیو میسم دا جواب سن سو میسم مسکرا کے آدھے مولا میں ہو سا تے حق تے نا
تاریخ دسندی ہے کو کھجی دا پودا کوئی نہ لگا جتھے علی بادشاہ بھائی عنایت نشاندہی کیتی ہے میسم بزرگ جا رہے ہیں گلی کوچے کیا ڈٹا سی ایک بندہ ہے جڑا کھجی دا پودا لیندا پے جاگ دے بیٹھے ہو تے میسم کھڑ کے مسکراندا پے جدا بندہ گیا ہے نہ ٹور میرے خیال میسم نو ساڈے علاقے دی ہوا نہ لگی ہوئی ہاں سیڈ تو ہویا تے کھجی دا پودا پٹ چھوڑیا لیکن میسم دا عقیدہ اتنا بلاندا اے او بندہ سیڈ تو ہے میسم افتابا پانی دا پا کے روزانہ معمول بن گیا اے اس دے مڈھ وچ پا کے پیار دا ہاتھ پھیر کے مسکرا کے آکھیا تو کدا جوان ہوسے میرے پیر علی دا فرمان سچا بڑی جلدی او وقت آ گیا میسم پکڑی کے آ گیا میسم سولی تے چڑھ گیا تو جو ہے میرے پاس ہے واہ واہ کرنی بھی سوکھی ہوندی ہے نعرے مارنے بھی سوکھے ہوندے ہیں پڑھنا بھی سوکھا ہوندا ہے اس بندے کول پوچھ جے دے سینے چ میک لگی ہوئی ہے تے کھجی تے سولی تے چڑھیا کھڑا ہے وقت بھی علی اندر وسدا ہے اس بدبخت آ گیا جو میسم دی زبان نہیں کٹنی علی دا فرمان میں جھوٹا ثابت کرنا ہے ہاتھ کٹے ہو یان پیر کٹے ہو یان خون جاریا غصے دی نگاہ نال ویکیا دے بکواس بند کر کائنات بدل سکدی ہے میرے مرشد دا فرمان نہیں تبدیل کیوں جی تبلیغ کیتی ہے میسم تیمار لوگ حق تے آون لگ گئے لوگ علی نہ رلن لگ گئے سب تو پہلے خدا دی توحید وط رسالت وط ولایت علی ابن ابی طالب تے جدہ لوگ ہو بنجائے نہ حق کٹھے تو ہی تو بعد رسالت رسالت تو بعد ایڈے سونے الفاظ نال آ لوگاں دے مخاطب ہو کیا دا لوگوں آو میں دنو رسول دی زبانی ایک فرمان سنا ہوں جیڑا اللہ دے حکم تو بغیر بولین دے نہیں جدہ لوگ کٹھے ہو میں دن مسکرا کے فرمائے دن علی ین خیر البشر من شکا فقد کفر علی حق دا امام جیڑا نہیں من دا او کافر ہے اتنا تبلیغ دا اثر ہویا ہے لوگاں دسیا ہے جو لوگ تے اگلی نال لڑدے پئے نی میسم دی زبان کٹا جگہ آئے اللہ واسطے جدا جلاد آئے نا قریب جو میں میسم دی زبان کٹا جاگ دے بیٹھے ہو اے نہیں جو میسم پریشان ہوئے جو میں تو سب پریشان ہوئے کھڑوتے ہو میسم پریشان نہیں ہویا خوش ہویا جو میرے مولا دا فرمان سچا پی ہوندا ہے جدا جلاد قریب آیا چھری چاکو وغیرہ لے کے میسم اس دی اکھ وچ اکھ پا گیا دا او بدبخت اس کمینے کول پوچھ تو سچا ہے جا میرا مرشد علی مولا دا نوستا آباد و شاد یہ غم تو بغیر دنیا دا کوئی غم نہیں دیگر ڈل دی بھی یہ گئی آئے وال کالے آئے ولی آئے سفید ہو گئے صبح دی مجلس شروع میں سیدہ مسافرہ رونگنا رونگنا ہر کہندہ اپنا نصیب گئی آئی وال کالے آن ولی آئے زہرہ دے وال سفید ہو گئے میں مرن تو بعد بزرگ حکم دیتا ہے انشاءاللہ میں کوشش کرے سا مرن تو بعد ہر کوئی آرام دی نیند سمجھے شیعہ سنیو ایک محمد دی دھی یہ جڑی قبر وچ آرام نہیں پی کر دی تارا تن تکود و تارا تن تکون و کہیں ویلے زہرہ اٹھ دیئے کہیں ویلے باندھیئے کہیں ویلے سجا پہلوں تبدیل کریں دیئے کہیں ویلے کھبا پہلوں تبدیل کریں دیئے رو کیا دیئے مالک تیری قدا عدالت لگ سی میں مقدمہ لائے کے پیش ہو سا کیڑے جرویچ میرا حسین ماریا گیا کیڑے جرویچ میری زینب شام گئی آئی کیڑے جرویچ مسلمانہ میرا پہلوں زخمی کیتا ہا 75 یا 95 دن زہرہ زندہ رہیے پیو تو بعد جتنا عرصہ زندہ رہے یہ بزرگوں زہرہ سجے ہاتھ نال تسبیح نائے پڑھ سکے جائے میلے پیو دے امتی دروازے دے آئے نا
اچا بولا نالا بولا یا دے جلدی کر علی نبار کٹ نہیں تو دروازہ جلیں دے سے اگر کوئی سید بیٹھا دل دکھے تو میں کوئی معاف کرے تاریخ میں بزرگ حکم دیتا ہے میں چھپا نہیں سکتا جی میں لکھ فری اج پیو دا کفن میلا ناس ہویا جو مسلمان دروازے تے آ گیا علی کیوں نہیں آیا دروازے تے علی آ سکدا دروازے تے زہرا کیوں آئی دروازے تے ہو سکتا ہے محمد دی دھی سمجھ کے واپس وال ویندے ہون اچا بولا نالا بولا جلدی کر علی ان باہر کڈ نہیں تو دروازہ جلندے پھے زہرا منت کریندی رہی بھائی نا اے دھمکیاں دیندا رہیا ہے آدھی رہی حیا کر اج تا میرے پیو دا کفن بھی میلا نہیں ہویا میرے دروازے تے کیوں آیو سب تو پہلے دروازے نہ اگ لائی نے بزرگ بیٹھے ہو مینو معاف کرائے ہن گھر لگے ونجائے لکڑ وچ لوہی دی میک ہوے اس لکڑ نو اگ چ لویا ہے لازی تو بعد ویکھ لیا لوہی دی میک بزرگوں کے بن ویندی ہے مینو ممبر دی قسم جڑے سمجھدار بندے بیٹھے ہو ضرور رسو او اگ بن ویندی ہے سب تو پہلے دروازے نے نہ اگ لائی ہے پیچھے پتھراں دی دیوار ہے اگے جلدو ہے تا کہ درمیان وچ زینب دی ماں آ گئی ہے میں کو معاف کرائے کوئی سید بیٹھے ہو جلدے ہوئے دروازے نے دھکا دیتا نے اس میں کوئی یہو جہا کام کیتا ہے زہرا دیاں پسلیاں ٹوٹ گئی ہے محسن مارا گیا ہے اوین کر کے آ دی آئی وا محمد بابا دی رول گئی ہے میں بسم اللہ کرائی میں آ کے جی میں لکھ فریاد مولا تواڈی زندگی دراز کرے بابا دی رول گئی ہے بابا میرا محسن شہید ہو گیا مسلمان میری پسلیاں تروڑ چھوڑی مینو ممبر دی قسم ہے جہاں ویلے فضا نے شاہ سہارا دیتے نا ہوں پاسے دے درد بھول گئے محسن بھول گیا اس کیا ڈٹھے اس علی دے گل وچ کپڑا پا کے دربار نو لئی ویندے آوے او مر ونجا شیعہ سنیو میں جملہ کدا نہ پڑھا آپ اندازہ لا جی ایو جی ماحول گھر وچ بن ونجے بی بی دی سر تو چادر لہ ویندی ہے زہرا دی چادر لتھی ہوئی ہے ایویں علی دی آباد وچ ہاتھ چا پایا اس رو کیا دیے میرے علی نے چھوڑ دیو میرے علی دا کیڑا جرم ہے کہیں بندے کہیں اشارہ چکیتا این تازیانہ چایا این ہوا دے وچ بھگایا ہے او میں مر ونجا اے جملہ کدا نہ پڑھا تازیانے دا لگنا ہاتھ چھٹ گیا ہے روندی روندی زمین تے جھن گئی ہے اے وین کر کے آ دی آئی وا محمد بابا دی رول گئی ہے میں بسم اللہ کراں 75 یا 95 دن زہرا زندہ رہی ہے جتنا سا زندہ رہی ہے زہرا سجے ہاتھ نال تسبیح نہ پڑھ سکدی علی دا ویڑے قدم آئے کیا ڈٹھا ہے جس طرح کوئی مسافر تیار ہوندا ہے نا زہرا اس طرح تیار ہے پتران دے لے اچھے اچھے کھانے بنائے لباس پوائے پتران دیاں چوٹیاں دھوتی ہیں جدا علی دا ویڑے قدم آیا ہے نہ ہی نہ اٹھ سکدی پاسے تے ہاتھ رکھ کے زہرا اٹھی ہے انہیں سلام کر کے آ دیے یا علی میری دکھاں تو جد چھٹ گئی دل دکھے تا ہائے کرنی چاہ یا علی میری دکھاں تو دن چھٹ گئی یا علی مینو بابا خواب وچ ملا میں ٹری وی یا علی میں یہ وسیعت یاد رکھے میں کو غسل آپ دے میں کو کفن آپ پڑھاویں یا علی میرا جنازہ آدھ رات دے ویلے چاہویں یا علی او میرے جنازے چ نہ آواں جنہاں مینو دکھ دتے نے تکلیفاں دتیاں نے یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے شیعہ سنیو جگر پھٹدا ہے آخری وصیت تے رو کے فرماندے نے یا علی میرے حسین نو پیاس بہو لگدی ہے آدھ آدھ رات ویلے اٹھ کے آدھا اما میں ڈاڈا پیاسا میں کو پانی دے جو تر گیا علی مسجد حسن حسین نو آکھیا اس ونجو نانے دی قبر تے دعا مانگاو جو اما ڈاڈی بیمار ہے کدا غفلت نہ کیتی کر کوئی بھی گھر وچ بیمار ہوئی نہ چھوٹے بچیاں امام بارگاہ بھیجیا کر ایویں غازی دا علم نہ پا کے دعا منگائی چ کر ایویں چھوٹے چھوٹے ملک صاحب امام سارے دن محمد دی قبر تے آ گئے ایک پاسے حسن بہ گیا ایک پاسے حسین بہ گئے ایویں قبر محمد کو ہاں نال چلایا نے حسن وین کر کے آدھا ہے نانا دعا منگنا ہے جو اما ڈاڈی بیمار ہے
میں بسم اللہ کراں ایویں حق کے جویں روندے بیٹھے ہو حسین وین کر کے آدا نانا دعا منگن اما ڈاڈی بیمار ایک محقق ویز کولو جملہ پڑھیا شیعہ سنی او سنے ہا تے پڑھدا پیا او پڑھدے پیا جو حسن تے جواب نہیں ملا جے حسین آ کے نانا میں کو سنیاں میں کربلا دا غریباں ہاں قبر محمد علی آواز آئیے ول ونجو ماں مر گئی نے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں اے ہنے ونجے نا گلی وچ چھوٹے چھوٹے بچے کھیڈدے ودے حسن چاہے بزرگ ہو جوان ہو پیار محبت دا ہاتھ پھیرے کیا جے تہاڈی ماں مر گئی ہے مینو ممبر دی قسم ہے بزرگوں رکھی ہوئی شاہ بول ویسی بجسن تے روسن تے وین کرے سن امامے کھل کے گل وچ آئے نا بجدے آندے آئے روندے آندے آئے زلفاں ہوا چڑدی آندے آئے دروازے تائیں روندے آئے نا اگے فیزا گھڑی آئے دوں بھراواں نو ہاں نال چلائے آدی آ شہزادے او کھانا کھاوا سرو کیا دے اما تینوں پتہ یا سما تو بغیر کداں کھانا نہیں کھا دے اما پہلے ماں ملا بعد وچ کھانا گسائیں فضا دیے نہیں بچڑا پہلے کھانا کھاؤ بعد وچ ماں ملے سان او سیدوں غیر سیدوں ادو تکرار بیٹھے جائیں غریب کو روان آیا بیٹھے نواب کربلا چار قدم آگے تھے ودھے ایویں نکے نکے ہاتھ فضا دے سامنے چا جوڑے سے رو کے آدھے اما میں کو سنیان میں کربلا دا غریب اما جڑی اما وا مر وین او کھانے نہیں کھاندے اندر آواز آئیے نروا میں چکیاں پی بھی بھلیں دے رہی ہوا میرا کربلا دا غریب میں بسم اللہ کراں جے ویلے ماں دی آواز سنی نہ دوے بھرا بھج پین اوتھے آئیں جتھے ماں مصلے تے سوتی پئی آئی حسن تے ماں دے قدم چم لگ گیا جان دے او چھوٹے بچے کیتھ سمدے نہ او بزرگ حسین ماں دے سینے تے سم گیا ایویں منہ دے نال جا حسین منہ رلایا رو گیا دے اما انج مرنا ہاوی میں نانے دو کیوں بھیجیا ہاوی اما میں تیرے کولوں اما میں تیرے ہاتھ تا پیر بناوا اما تیرا سر میری جھولی چوے اما میں تینوں تاہ تلا ہنک والا اس علاقے والے زہرا دا میت حل گیا ہے آواز آئیے بچڑا اس قابلا جو اپنے ہاتھ تا پیر بنے دی رہی ہیں ارمان تیرا ہے دامی دا دن ہے تیری لاش تے گھوڑے بھج بجنے او بینی مجبور میں بسم اللہ کراں بس ایک منزل ودا ممبر چھوڑیں دا پیاں نہیں پردا جو غسل کیویں ہویا تے کفن کیویں ہویا ہے لیکن اتنا ضرور آ دا تیرا بھی اصول ہے ہر کہندا اصول ہے غسل کفن تو بعد میت دا وارث میت دی سراں دی آخر ویندا ہے آ دا آؤ منہ ویکھو اسا جنازہ جاون ہے او مینوں ممبر دی قسم ہے علی امامہ لہایا ہے علی کمر بند بدھے علی میت دی سراں دی آ گھر ہے آ دے حسن حسین زینب کلثوم جلدی آؤ ماں دا منہ ویکھو میں تہاڈی ماں دا جنازہ جاون ہے مینوں ممبر دی قسم ہے جنازے تے حسن بھی آیا ہے کلثوم بھی آئی ہے نہ حسین آیا ہے نہ زینب آئی ہے اے دوویں بھین بھرا دور کھڑے روندے آوے علی فرمائے دے حسین بچڑا تے ماں دا منہ نہیں ویکھنا اتھائی بے گیا دے بابا انکاری کائی نہیں میری ماں فخر مریم میں کو ماں صدی سی آزا ورنہ کوئی نہ حسین دے لفظ و دے مقدے آئے انت و حنت و مدت یدا اس لگے آلے و لاش بطول دی کمر لگ گئی ہے ایک کفر دے بند تروٹن لگ گیا ہے آدھی آئی آہو میں نہ گھر بلا دے غریب بچڑا آدھی آئی آہو میں نہ بھوکا سا پیا سا بچڑا ہمیں نہ بچڑا تیری لاش تے گھوڑے بھاج بجنے نا